درد تھکے پینو انانو او مر جیو جس دی ماں اس جگہ تے ماں جڑی ہے بے قرار ہو گئی کدی اڑدی تے اس طرف آ رہی ہے کدی جناب بے قراری نہ چیخ دی اس طرف جا رہی ہے کدی بے قرار ہو کے اس طرف گھول گدارے دی انگر چکر لگا رہی ہے کدی سجے کدی کھبے کدی اچھی کدی نیویں تے چیخ رہی ہے آ میرے عقیرہ ایدی چون چونو میرے پیغمبر نے بھانپ لے آؤ آخر وجہ کی یہ اللہ رحمت للعالمین میرے پیارے نبی تیاں نظر آؤ اس پرندے تے چڑی وال میرے پیغمبر نے آکے یا صحابیوں کون ہے حدیث دے الفاظ خدا ترجمہ سوریلی چڑی نو کون ہے اس سور والی آواز باری چڑی کون ہے جڑا انو دکھ دے رہے آؤ انو ستا رہے آؤ پریشان کر رہے آؤ انو دکھ دے رہے آؤ آکھے یا سونے آؤ اساں ادھے پرندے آنو اٹھا لے آؤ ادھے بچے آنو گھونسلے تو لے لے آؤ آلنے چوچک لے آؤ تے میرے پیغمبر نے آکھے یا صحابیوں چھڑ دے ہو انہوں پریشان نہ کرو اتنیا بے قراری آؤ میرے کولوں ویکھیاں نہیں جان دی آؤ اور مسلمانوں اللہ دا واسطہ ذرا گلتے غور کر میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا تے جاندار چیزانے تے جاندار چیزاں تے میرے مصطفیٰ اس قدر محبت کر دینے تشریف لے آندے نے ساڈی اس محفل و مجلس دے مہمان خصوصی وکیل صحابہ عظیم مبلغ خطیب اسلام فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا حافظ محمد عثمان شاکر حافظہ اللہ تعالی انہاں نے ساڈی حاضری تے لبیک کیا اور میں اپنے نمازیاں دے نال مشورہ کیتا کہ سالانہ کانفرنس کران دا پروگرام ہے تو دو تین نمازی فوراً بولے کہ حافظ عثمان شاکر صاحب دا پروگرام لے لیا جائے اللہ رب العزت انہاں دا سفر مبارک فرمائے اور اس محفل و مجلس نو انہاں واسطے مبارک بنائے اور ساڑھے واسطے ذریعہ نجات بنائے تشریف لے آندے نے وکیل صحابہ خطیب اسلام خطیب پاکستان عظیم مبلغ فضیلت الشیخ حضرت مولانا حافظ محمد عثمان شاکر حافظہ اللہ تعالی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا یا رب لک الحمد کما ينبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل
آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين وما أرسلناك إلا رحمة للعالمين۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش گنج بخش فیض عالم، درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی تے آخری نبی آخری رسول آخری پیمبر تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے۔ ناراض نہ ہویا جے کدی اسی آمین تو لڑدے سا ہن آمین آکھن لگے اسی مرنے ہاں، اللہ سانو آمین آکھن والا بنائے تے اے ایسی آمین ہے جدے اندر اختلاف ہی نہیں۔ نبی پاک دی ذات تے درود پڑھنا ہر مسلمان دے ایمان دا حصہ ہے، اللہ سب دی طرفوں نذرانہ عقیدت سونے نبی پاک تے پہنچائے۔ ابتدا اندر ایک چھوٹی جی حدیث پیش کراں گا، ساری تقریر وال توجہ ہوئے نہ ہوئے انہاں لفظاں تے ضرور غور کرے آجے۔ آ جڑی مجلس ہے نا، جڑی ماشاءاللہ سجا دیتی گئی، اس مجلس محفل دے اندر آن والا رب نو بڑا پسند ہے۔ جڑا اس بزم اندر آ گیا، جس مجلس دے اندر قرآن اور حدیث دا آواز ہونا ہے،
میرا اللہ اس مجلس دے اندر شامل ہون والیاں حج دے برابر اجر و ثواب عطا کر دے. پیسے لا کے بندہ جائے پتہ نہیں قبول ہونا ہے کہ نہیں. اتنے نبی پاک دی گارنٹی ہے کہ اللہ قبول حج دا ثواب عطا فرمان گے. ہولی جی آکھے آجے. دوسری بات کہ نبی علیہ السلام دا ایک صحابی آیا کہندا اللہ دے نبی اسی اس بزم دے اندر بیٹھے ہیں تسا کیا قریب ہو جاؤ مل جاؤ. فرمایا جیڑا قریب ہو گیا او دا اللہ دل قریب کر دے گا دل ملا دے گا. اور دوسرا فائدہ جیڑا قریب ہو گیا او اللہ دی رحمت دے قریب ہو گیا. تے تسی حال تک قریب نہیں ہوئے مرضی ہے تواڈی تسی حال تک بھی دور ہی ہے. تھوڑا تھوڑا قریب ہو جاؤ. اے نوجوان دا کی کام ہے ٹیک لانا. اگے آؤ شہزادے ہو اتنے آؤ میرے سامنے. جڑے منڈے شنڈے نے انہاں دا کام ہی نہیں ٹیک لانا. وڈیرے بندے صرف اجازت ہے انہوں نے ٹیک لان دی. تے جی اگر میں کیا اتنے آ جاؤ میرے کول سامنے تے یار تواڈی مہربانی ہے جی آ جاؤ گے تے. مہمان دی قدر بہت ضروری ہے. اگے آ جاؤ. اللہ تانوں سلامت رکھے. یوتھ فورس دے نوجوان ماشاءاللہ. میرے بھائیو صحابی رسول نے کیا اللہ دے نبی جیڑا دور ہو کے بیٹھ گیا فرمایا او اللہ دی رحمتوں دور ہو کے بیٹھ گیا یعنی دور ہو گیا. اللہ دے نبی جیڑا ٹر گیا فرمایا او اللہ دی رحمتوں محروم ہو گیا. دعائے کرو کہ اللہ سانو اپنی رحمت تو محروم نہ کرے. ذرا اچھی آمین کہہ دے. ماشاءاللہ بزم بہت پیاری ہے. اس مجلس دے اندر ہر بیٹھن والا رب دا مقرب ہے. تے میں چند باتاں عرض کرنیاں نے. جامع مسجد امیر حمزہ رضی اللہ تعالی عنہ 101 پورا کوتر 100 شمالی دے اندر سیرت رحمت للعالمین ایک باری کہو صلی اللہ علیہ وسلم عنوان ہے. بڑا ہی پیارا عنوان ہے. مسجد بھی پیاری ہے محفل بھی پیاری ہے اور آئے بھی سارے پیارے نے. مولا یہ جتنے آ گئے نے انہاں سارے آتے اپنی رحمتاں دے دروازے کھول دے. تو میرے بھائیو میرے نبی دا تذکرہ تعارف رب کروا رہا اور اللہ آپ دس رہا. حضرت آدم علیہ السلام تو لا کے حضرت عیسیٰ علیہ السلام تک جن رسول پیغمبر نبی آئے نے انہاں دی عظمت شان مقام مرتبہ فضیلت بہت زیادہ. آدم صفی اللہ نوح نجی اللہ ابراہیم خلیل اللہ اسماعیل ذبیح اللہ. جے دل مننے تے ہولی جی سبحان اللہ. جے نہ مننے تے تھوڑا جہا اچھی انا للہ کچھ نہ کچھ تے کرو نا جتے نہیں بیٹھنا جی تسی بیٹھے جے. کیونکہ یہ جڑی مجلس ہے نا یہ باغ محمدی ہے اور جنت دا باغ ہے. مالٹیاں دا سرگودے دا باغ نہیں کہ جے مالٹا کھاؤ نہیں نکل جاؤ تے بلے بلے جے توڑ لو تے گالا تے بٹھے. ایتھے کی ہے جیڑا ایک پھل کھائے گا نا سبحان اللہ نہیں بولے
صرف ایک پھل شیخ محترم اللہ پاک جنت کے اندر پودا لگائے گا اور وہ درخت کھجور دا ہوئے گا. میرے پیارے نبی نے فرمایا ایک پودے دا سایہ 500 سال تو بھی زیادہ، ایک سپیڈ، ایک رفتار اور اکو طرح دوڑدا رہے گھوڑا، عربی گھوڑا نسدا رہے، وہ تھک اک جائے گا پر درخت دا سایہ ختم نہیں ہوئے گا. دل مننے تے کھاؤ، نہ مننے تے چپ رہو. بہرحال اللہ سانو اے پھل نصیب فرما تے جنت دے چٹیل میدان اندر ساڑے پودے لگا دے. تو میرے بھائیو، نبی مکرم تو پہلا سارے نبی رسول پیمبر عظمت والے، اور کوئی بھی نبی اللہ دا شان تو کم نہیں، ہر ایک دی شان بڑی. تلک الرسل فضلنا بعضهم على بعض. کون کہہ رہے ہیں؟ اللہ. ذرا توجہ کرے آجے، میں انشاءاللہ چند بات عرض کرنی ہے اور میرے تو بعد شیر ربانی، حق و صداقت کی نشانی، بہت بڑے عظیم خطیب مولانا حافظ عبد الرؤف یزدانی صاحب حفظہ اللہ تعالی اور مبلغ اسلام، خطیب اسلام، تھوڑے اس علاقے دی جلد جان آن شان مولانا سید سبدین شاہ صاحب نقوی حفظہ اللہ تعالی دومیں ببر شیر خطاب کرنگے. میں بس تو انہوں تھوڑا جا جگانا چاہنا تے اللہ دی رضا لئی ایک وری سارے پھر کہو سبحان اللہ. عزیزان من، آ میرے مسلمان ویران، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا. پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا تلک الرسل فضلنا بعضهم على بعض. توجہ کریں نا لفظاں وال. میرے تو قبل اللہ دیاں بندیاں، قرآن دیاں حافظاں قاریاں، قرآن سنایا. میں بھی چند آیات رب دے کلام دی تلاوت کرنا چاہنا. اور مسلمانوں، علی 1,24,000 وچوں میرے نبی دا شان کچھ ہو رہی ہے. ملی موسیٰ، تورات، انجیل، عیسیٰ. جے تے نہ انجی کرنی ہے تو پھر میرے حال دعا ہونی کرا دئیے. قاری صاحب تو آڑے باری میں سبحان اللہ کہندہ رہا ویسے معذرت نہ، میں تو کہندہ رہا اپنے اللہ نو راضی کرن لی، تو انتے نہ داد دیتی ہے نہ راضی کیتا ہے، لیکن میں نے بھی تھوڑی جی محبت چاہی دی ہے. میں تو آڑے کو صرف محبت لینی ہے کیڑی؟ سبحان اللہ. تے پھر اگلی گالے میں کہ جڑے علماء نے نا حلقے دے انہاں کے گزارش ہے کہ میرے پیارے بھائی امان اللہ مدنی صاحب نو نہ کہنا پوے کہ کرسیاں تے آؤ. اللہ دے بندیو کرسیاں تو آڑے لئی نے کیڑا شباز شریفے تے آ کے بہنا ہے. تے تو سارے آندے جاؤ بہندے جاؤ اپنے آپ ہی. بار بار مدنی صاحب نو پریشان نہ کرو، کیونکہ مدنی پیارے ہوندے نے. اللہ انہاں مدنیاں نو ساریاں نو مدینے بار بار لے جا. اللہ تو انہوں بھی لے جائے. اس سارے نہیں بھی بیٹھ جاؤ، اللہ برکت دے. بھئی توجہ میری طرف کرے آجے. میں قرآن دیاں ایتاں سنانیاں نے تے پھر میں ذرا پڑھا، ہو سکتا ہے تسی گل مان لو. اللہ انہاں سارے انہوں مکی مدنی سرکار دا نوکر بنا دے. ذرا اونچی کہو. عزیزان من، آ میرے مسلمان ویران، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا. پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات.
ماشاء اللہ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا حضرت آدم علیہ السلام دیاں بڑیاں عزت عظمت شانہ حضرت ابراہیم رب دا خلیل بن کے آیا موسیٰ کلیم بن کے آیا نوح نجی اللہ بن کے آیا اسماعیل ذبیح اللہ بن کے آیا بڑیاں عزت عظمت لیکن میں اشارہ عرض کرنا چاہنا ایک کون آیا رب دا لاڈلا جدے بارے قرآن نے دسیا وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ وَذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ حضرت آدم علیہ السلام کون آدم علیہ السلام اللہ دے قرآن دا دوسرا مقام علم اعہد الیکم یا بنی آدم اللہ تعبد الشیطان امیر یقیرہ تیسرا مقام اللہ دے قرآن دا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم میرا اللہ کہندا میں عزتاں دتیاں آدم دی اولاد نو آدم دیاں بیٹیاں نو اس واسطے اولاد آدم بڑیاں عظمتاں حضرت آدم علیہ السلام دیاں اج رب دا لاڈلا آدم صفی اللہ رب نال گلاں کر رہا تے کدوں کیتیاں ادوں میرے خالق نے آکھیا انت بزوجک الجنت انہاں لفظاں تے ذرا غور کرنا حضرت آدم علیہ السلام نو بنایا تے اللہ اور مسلمانوں حضرت آدم علیہ السلام نو بنا کے سجا کے پھوا کے پیدا کر دیتا اور حضرت آدم علیہ السلام دی پسلی جو میری تیری ماں حضرت حوا دنیا تے آ گئیاں تے میرے خالق نے آکھیا انتا اے میرے آدم میں آرڈر دے رہا اللہ تیرا حکم تے آرڈر کیے فرمایا یا آدم اسکن انت وزوجک الجنہ ایک باری نا توجہ کریا جے گل وال اے میرا ویر ہے چھوٹا ویر ہے میرا تہاڈا خطیب ہے میرا ویر ہے میرا اے بھرا ہے تہاڈا امام ہے تسی کہو قاری صاحب امان اللہ صاحب مدنی صاحب اے تہاڈا گھر جے یہ دے وچ ویکھو اسیشاں کنیاں نے سجے منہ کرو تے اجوا سانو تے ملی ہے نا کھبے منہ کرو تے مبروم سامنے ویکھو تے سکری یعنی چار چفیرے نعمتاں ہی نعمتاں یہ تہاڈا گھر ہے ایتھے رہو نہ بجلی دی ٹینشن نہ کھان دی ٹینشن نہ کوئی ہور پریشانی تے کی خیال ہے یہ راضی ہون گے کہ نہیں ہون گے یہ خوش ہون گے تے کئی میرے ورگے سڑن گے تے سڑ کے کہن گے چھڈ پراں کی پیا کرنا ایتھے تینوں کیڑی لوڑ ہے انہاں وچ رہن دی او اگے جائیں گا ہور مزے او مسجد جائیں گا ہور سرور او مدرسے رہیں گا شہر اندر جائیں گا بڑے فائدے اے جڑے نے نا اے او نے جڑے بھکھے نو دے نہیں سکدے تے رجے نو ویکھ نہیں سکدے گل دی سمجھ آئی تھوڑی جی کہ کوئی نہ جڑا بندہ بھکھا ہوئے نا انہوں کھوا نہیں سکدے تے رجے نو اسی ویکھ نہیں سکدے اسی او ماں تے اس جگہ تے میں کہہ رہا کہ انہاں نو بندہ کہے گا او کہے گا جڑا اندروں کڑے گا سڑے گا رب نے کیا کہ آدم دیا پترا تیرا ازلی دشمن کون ہے انہو لکم عدو مبین او کون ہے شیطان جڑا تیرا دشمن ہے حضرت یعقوب علیہ السلام اپنے پترا نو کیا سی بالخصوص یوسف علیہ السلام نو بیٹا لا تقصص رؤیاکا خواب نہ دسی کیوں شیطان دشمن ہے انہیں دالان تو مڑنا اللہ علماء دی حفاظت فرما ذرا اچھی آمین کہو عزیزان من میرے مسلمان ویران
रब दे नबी जग दे नबी मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे क़ल्बे अतहर ते रब दा कुरान आया। मेरे खालिक मेरे मालिक मेरे अल्लाह आखे आदम जी अल्लाह फरमाया या आदम उस्कुन अंता व ज़ौजुकल जन्ना। और मेरे आदम तू ते तेरी ज़ौजा तू ते तेरी एक घर वाली तू ते हवा तुम्हें जन्नत के अंदर रहना ऐसो इसरत के नाल रहना। लेकिन मेरा पैगाम नोट कर लो और मेरा एक हुक्म नोट कर लो। अल्लाह तेरा आर्डर किए फरमाया वला तक़रबा हाज़िहि शजरा। और मुसलमानों 101 दे रहन वालों इर्दा गिरद तो आन वाले मेरे पैगंबर ते गुलामों मैं अल्लाह दा वास्ता दे के अर्ज करन लगा। ये ना समझना बात कोई करन लगा और किस तरफ के आवे। आओ मैं थोड़ा जिहा इशारा करना ते उधर आ जाना आखिया इत्थे ही रहना। लेकिन वाला तक़रबा हाज़िहि शजरा जेड़ा दरख़्त इहदे करीब ना जाना इहदे नेड़े ना जाना बाकी फिरदे रहना। जिधर दिल करे उधर जाओ उधर रहो। और मुसलमानों इस जगह ते साडा दुश्मन आ गया अजली दुश्मन आ गया। इनू ये मुआमला ठीक ना लगे आंदा हवा आदम आ जेड़ा दरख़्त सब कुछ इहदे अंदर इस वास्ते हर ओ बंदा जेड़ा तेनू इस तरह दियां गल्लां करदा इत्थे की आ उधर चला जाओ इत्थे पैदा कोई नहीं उधरों पैदे मिल जाएंगे। उन्होंने सज्जन ना समझ हर हाथ मलान वाला दोस्त नहीं होया करदा। और मुसलमानों हर हाथ मलान वाला जिस तरह दोस्त नहीं हुंदा हर चमकन वाली चीज नूं सौना नहीं आखिया जा सकदा। हर रोन वाला सच्चा नहीं हो सकदा। इस वास्ते मैं अर्ज कर रहा ये तेरा दुश्मन है दुश्मन इन्हें हमेशा तेनों पुटिया। और मुसलमानों ये रूप दे अंदर पाबा सवासा लाहुम शैतान। हजरत आदम अलैहिस्सलाम जिदों चले गए थे रब ने की आखिया जन्नत चो निकल जाओ मेरे तेरा जन्नत चो कर दिता गया। हजरत आदम अलैहिस्सलाम अज रब रब करी जा रहे ने अल्लाह दे कुरान दी तिलावत करा फतलक्का आदम मिर रब्बिही कलिमातिन फताबा। और मुसलमानों हजरत आदम अलैहिस्सलाम अलग हो गए और मेरी माँ हजरत हव्वा अलग अलग कर दिता गया। इस पहाड़ की एक तरफ आदम रो रहे और दूसरी तरफ माँ की हव्वा गिरिया सारियां कर रही ने। इस जबल रहमत ते मेरे रब ने आखिया आदम अलैहिस्सलाम नूं मैसेज मिले पैगाम आया मेरे आदम जी अल्लाह जी की गल है। फरमाया मैं कहना चाहना कलमे याद कर जी अल्लाह केड़े कलमे याद करा। फरमाया इन्हां कलमियां नाल मैनू याद कर कलिमातिन फताबा अलैहि। इन्हां कलमियां नाल मैनू मरा मैनू याद कर मेरा जिक्र कर। आहो सारियां ते गिरिया सारियां कर। मंगना तेरा काम है देना मैं अल्लाह दा काम है। रोना तेरा काम है अता करना मेरा काम है। और मुसलमानों हजरत आदम अलैहिस्सलाम ने कलमा केड़ा याद कीता जेड़ा रब ने सिखाया जिबरील दे जरिए दसिया। जरा तवज्जो कर इस कलमे वाल जे याद आ जाए ते मेरे नाल पढ़ भी सकना रब्बाना ज़लमना अनफुसना। दुआ याद करवाई दुआ असी तो मुनकर हाँ पक्के ही मंगते ही नहीं दुआ उहदे दर से आउंदे ही नहीं। अल्लाह सानू अपने कोलों मंगन वाला हथ अता कर दे। ये फैले ते किदे अगे बोले जरा किदे अगे अल्लाह दे अगे। हजरत आदम अलैहिस्सलाम इन्हां कलमियां नूं याद कीता। मैं जड़ी गल तमहीद बनी है क्यों बनी रब्बाना
ظلمنا انفسنا اگے کیے وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا اگے پڑھیا جے کوری وَتَرْحَمْنَا رب کو لو کی منگیے رحمت ہر نبی منگیے مصطفیٰ منگی نہیں یار مزہ نہیں آیا تو اڈے والوں کبھو ہاں سبحان اللہ نو تھوڑا تڑکا لائیے سب تو پہلے نمبر تھے کون آدم علیہ السلام سارے نبی تیرے در کے سوالی یا حیو میں کیسی گل بن جائے گی اس طرح بھی نہیں بننی تو چلو پھر ادھر ہی ٹر جانے ہیں لیکن اے شعر میں سنا دیا ایڈوانس ایک باری کہو یا حیو یا حیو یا قیوم ادھا ترجمہ زیت رکھ کے پھر پڑھو یا حیو یا قیوم سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو یا قیوم تیرے حکم سے یہ دنیا بنی ہے تیرے نام سے ہر مشکل ٹلی ہے تو ہے سب کا والی تو ہے سب کا والی تیری ذات نرالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو یا قیوم حضرت آدم جب پریشان ہویا تیرے در پہ آیا تیرے آگے رویا حضرت آدم جب پریشان ہویا تیرے در پہ آیا تیرے آگے رویا اپنے فضل سے تو نے اپنے کرم سے تو نے مشکل ہٹا لی سارے نبی تیرے در کے سوالی یا حیو اللہ تیرا شکر ہے جاگ پہ نے اللہ انہوں نے جاگ دی رکھے اہل حدیث ستے چنگے نہیں لگ دے جاگ دے چنگے لگ دے نے بابے آدم نو رب نے طریقہ دسے ہے کہ میرے کو توبہ کر معافی مانگ تے نال رحم دی درخواست کر کا دی رحمت سوال کر رحمت دا اور لوگوں سارے نبی رحمت مانگ دے رہے جدوں میرے مصطفیٰ دی واری آئی ہے ذرا اچھی کہو سبحان اللہ عزیزان من میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا جدو میرے پاک پیغمبر علیہ السلام دیاں واریاں آئیاں میرے اللہ نے کیا کیا وما ارسلناک میرے اپنے اندر نبی اور نال اسبات بھی آیا کیسا انداز اپنایا میرے خالق میرے مالک میرے اللہ میرے داتا نے آکھیا سونیا میں تینوں چاہنا واسطے ایک واسطے دو واسطے تین واسطے 100 واسطے نہیں بلکہ عالمین میں تینوں چاہنا واسطے رحمت بنا کے بھیجے آؤ اور مسلمانوں جتوں میں پاک پیغمبر علیہ السلام دی اس جناب عظمت دے شان وال ویکھے آؤ میرے پیغمبر دے بارے میرے داتا نے آکھیا وما ارسلناک یہ کون جنہوں رب کہہ رہا کہو اللہ دا قرآن پڑھا والضحیٰ واللیل
اذا سجا ذرا توجہ کرنا لفظاں وال قرآن تو قرآن دی تفسیر ما ودعک ارسلناک ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى امیر اپیرا قرآن دی تلاوت ألم نشرح لك صدرك ووضعنا عنك اتيك ارسلناک. اور لوگوں ذرا توجہ کرنا، میرا پیغمبر آیا رحمت بن کے آیا، ایک واسطے نہیں، اپنے واسطے نہیں، بلکہ بیگانے واسطے رحمت. میرا پیغمبر عالم ارواح دے اندر تے رحمت ہی رحمت، میرا پیغمبر عالم دنیا دے اندر تے رحمت ہی رحمت، میرا پیغمبر عالم برزخ دے اندر تے رحمت ہی رحمت. میرا پیغمبر کل قیامت دا دن ہوئے گا میدان محشر دے اندر تے رحمت ہی رحمت. میرا پیغمبر صرف انسان واسطے نہیں، ذرا توجہ کر، ایک کون ہے جدے جیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے انج دا بنایا کوئی نہیں. میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا آ رہے نے اور میرے پیغمبر تے صحابہ نال نال نے. کہ میں قرآن دی اس آیت دی تلاوت کراؤ تے مینوں سرور مل جائے گا. محمد رسول اللہ والذین معہ، جتوں میں ویکھیا معہ، میرے پیغمبر بدر اندر، صحابہ بدر اندر، میرے پیغمبر احد اندر، صحابہ احد اندر، میرے پیغمبر خندق اندر، صحابہ خندق اندر، میرے پیغمبر خیبر اندر، صحابہ خیبر اندر. اس واسطے میں عرض کر رہا ہوں کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے نال نال میرے پیغمبر دے صحابہ، میرے پیغمبر دی جماعت، میرے پیغمبر دے جانثار، میرے آقا دے پیداکار، میرے امام دے مقتدی، میرے قائد اعظم دے جناب جانثار اور مسلمانوں، یہ امام اعظم، امام دین، رحمت للعالمین تے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں نظر آؤ. اس طرح صحابہ دے چہرے آتے، صحابہ دیاں نظر آؤ میرے پیغمبر دے چہرہ انور دے. اور مسلمانوں اس طرح چلتے آؤ ایک باغ دی طرف میرے مصطفیٰ آ رہے نے. میرے پیغمبر دا لاڈلا تے پیارا صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی اس طرح دیدار کیتا تے ویکھے آؤ میرے پیغمبر دے قدم مبارک جس طرف جا رہے نے. ادھر نہ کوئی صحابی جا رہے آؤ، نہ کوئی جناب کھلاڑی جا رہے آؤ. یہ مطلب کہ جنہوں مال دے بڑی گریف تے کوئی بھی ادھر قدم نہیں اٹھا رہے آؤ تے میرے مصطفیٰ جا رہے نے. میرے پیغمبر چاندے آؤ اس طرح ادھر قدم اٹھا لے. میرے پیغمبر نو صحابہ نے آکھے آؤ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آکھے یا سونے نہ جانا، یہ بڑا اونٹ بگڑیا ہویا، یہ جناب پاگل ہو چکے آؤ، یہ ہلکا ہو چکے آؤ، ادھر نہ جانا. آکھے یا سونے جیڑا یہ دیوال جاندر انہوں جناب یہ حملہ کر دیندر، انہوں زخمی کر دیندر. واہ سونے یا تیری عظمت تو صدقے جاواں. یہ کون لوگوں؟ وہ نبیوں میں رحمت لقب پانے والا میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دے قدم مبارک. اور میں تے کہا کرنا اے ہوئے جدے بارے رحمان نے آکھے لا اقسم بہذا البلد. چل رہا ہے توجہ میرے ال کرو یار. جڑا پہلا خطیب ہوندہ ہے نا انہوں بڑیاں پریشانیاں ہوندیاں نے. میں ساریاں پریشانیاں ادھر ادھر سٹھی جا رہے ہیں، تہاڈی توجہ چاہ رہے ہیں.
اللہ انہاں ساریاں تے اپنی رحمت دا کرم دا فضل دا ہمیشہ سایہ فرما دے. ذرا اچھی کہو آمین. میرے نبی محمد ذرا اچھی کہو. تے ترجمہ کر دیں جی تھوڑا جا سنا دیں. ماشاءاللہ قاری صاحب میرے سامنے نے اج تے انہاں مینوں سامنے نے دسی ہونا تے جدی منزل یاد ہوئے نا وہ سامہ بڑا ٹائٹ ہوندا ہے. ساڈے پنڈ مولانا نماز پڑھا رہے فجر دی تے سورہ یاسین پڑھ رہے سن تے جدوں امام بھول جائے تے انہوں اگوں ایت دسی دیئے یا پیچھو کوئی ہور کو جا کی دے. کیوں بھائی ایت ساڑھے مولی صاحب بھول گئے تے سامہ ان کی کہہ رہا دسنی ایت سی کہندہ یعنی بھول گئے ہو. اے سامہ بڑا ٹیٹ ہے انہاں ایت دسنی ہے نہیں آکھنا. اللہ نو خوش کرن لئی ایک باری سارے کہو سبحان اللہ. میرا بابا یاد آیا تے کی آندا ہے نی تساں کھڈیاں نی تسی کھڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو. جڑی جگہ خالی ہے یہ مینوں چنگی نہیں لگ دی. اللہ کرے کہ چند نوجوان یوتھ فورس دے نوجوان باہر اٹھ کے تھے آ جان تاکہ میرا سیف اللہ شہزادہ میرا پیارا میری جند میری جان میرا لال میرا پیارا سیف اللہ مدنی میرا سیف اللہ المدنی اس جگہ تے بیٹھا ہویا ماشاءاللہ کلئی گلاب دا پھل کھلیا ہویا تے سرا گلدستہ بن جائے. بابا جی کی آتے نی تسی کھڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو. نی تساں کھڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو. جس گلی وچوں لنگ جاندا پیارا سی مہک اٹھدا محلہ سارا سی. ایک باری او محلہ بھی کہے سبحان اللہ. ماشاءاللہ ماشاءاللہ. آج بھی حضرت جائیے نا مدینہ پاک آج بھی ٹر جائیے اللہ تو سارے انہوں لے جائے. اللہ انہوں ادو تک موت نہ دیں جدو تک مکہ مدینہ نہ وخا دیں پھرا دیں وخا دیں. او بھائیو آج بھی مدینے جائیے نا انج لگتا ہے نا گلیاں چو آج بھی خوشبو آ رہی ہے. انہاں گلیاں محلیاں چو آج بھی معطر نے. اللہ انہاں سب نو مدینے لے جا. ذرا اچھی کہو آمین. عزیزان من میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے قدم مبارک اس طرح اس جناب باغ دی طرف اٹھ جان دے نے. صحابہ کیا سونے نہ جانا میرے پیغمبر دا غلام آیا کہندا آقا نہ جانا اس طرف نہ جانا. آکھیا بجا کیے آکھیا اے جڑا اونٹے بولا ہو چکے ہے پاگل ہو چکے ہے جڑا اے دے قریب جاندہ او دے تے حملہ آور ہو جاندہ انہوں زخمی کر دیندہ. تے میرے پاک پیغمبر علیہ السلام اے دی طرف چاہ رہے نے اور اے دے منہ دے وچوں چاگ نکل رہی ہے اور بڑے غصے تے نال کر رہا رہے ہیں بڑے غصے تے اندر پیر مارے ہیں بڑے غصے نال جناب بندیاں وال اے آ کے پیچھے ہٹ در. اور مسلمانوں جدو اس اونٹ دیاں نظراں رب دے نبی تے پہ گئیاں رحمت للعالمین دے چہرہ پر انوار تے پہ گئیاں حبیب خدا تے پہ گئیاں. اس اونٹ نے گردن جھکا دیتی ہے اپنا سر نوا دیتا. اور مسلمانوں میں اللہ دا واسطہ دے کے کمانگا کہ میرے پیغمبر دیاں کنیاں باتاں کنیاں حدیثاں جنہ تا بڑی ڈٹائی نال انکار کرنے آؤ. اے اونٹ پیغمبر دا تابع دار میرے مصطفیٰ دا تابع دار. اس طرح
قدم اٹھا کے آیا اس واسطے میں عرض کرانگا اور جیدہ پاک نبی دے سنگ یارو پیار ہو گیا ہمیں لکھ گناہگار بیڑا پار ہو گیا ہاتھ نبی دے پڑھائی جنے ناتھے اپنی چھٹی ساتھے اپنی تے گل کاتھے اپنی بس پیچھے پیچھے چلنا پیار ہو گیا ہمیں لکھ گناہگار بیڑا پار ہو گیا اس طرح میرے مصطفیٰ وال یہ اونٹ چل کے آیا گردن جھکا دیتی گئی ہے سر نو نیویں کر دیتا میرے پیغمبر تے نال آہستہ آہستہ دھیرے دھیرے گلا کر رہا میرے پیغمبر نے کن پٹی تے ہاتھ پھیرے آؤ یہ سر تے ہاتھ پھیرے آؤ واہ اونٹا تیری عظمت تو صدقے جاؤ اج تیرے تے ہاتھ او پھیرے آؤ جنہوں رب آکھے ابا مارا میتا اسرا میتا ولیکن اللہ حرما اور مسلمانوں اس طرح ہاتھ پھیرے آؤ میرے پیغمبر دے نال گلاں کرے آؤ میرے پیغمبر نے آکھیا ایدہ مالک کون ہے ایدہ آقا کون ہے انہوں صدیا گیا بلایا گیا جدوں آ گیا میرے مصطفیٰ نے آکھیا نکیل لا کے آؤ ایک رسی لا کے آؤ میرے پیغمبر نے نتھ پا دیتی ہے اس اونٹ نو نکیل پان تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام یہ مالک دے نال گلاں کیتیاں آکھیا اے تیرا اونٹ شکایت کر رہا تیرا اونٹ شکوے کر رہا تیرے گلے کردہ جا رہا کہ کم سے آدھا لیندا تے چارہ تھوڑا پاندا صفقتہ تھوڑیاں کردہ سختیاں سے آدھا کردہ یہ میرے کولو کم سے آدھا لیندا لیکن چارے دیواری مر جاندہ اور مسلمانوں یہ سکوا آیا تے میرے مصطفیٰ نے اس جگہ تے ایک لفظ بولے آؤ تے میں کیوں نہ کہا میرے پیغمبر نے آکھیا لوگو اللہ دی ساریاں مخلوقہ ہر انسان تو علاوہ تے سرکس جنہ تو علاوہ ہر مخلوق نو میرا تعارف ہر کسی نو میرا پہچان دے تعارف وما ارسلناک الا رحمت للعالمین ذرا توجہ کرنا لفظ عمل یہ کون ہے جڑا آیا اس حدیث دے راوی دو طرف حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ تے میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا صحابی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے ہم سفر میرے آقا دے نال نال نے اور مسلمانوں انہاں دی عظمت دے کیا کہنے جڑے میرے پیغمبر دے ہم سفر بنے میرے آقا ہجرت کرن تے صحابہ نال نے میرے پیغمبر بدر دے اندر 313 نال نے میرے پیغمبر احد اندر صحابہ دا جمع غفیر نالے میرے پیغمبر خندق دے اندر صحابہ دا اجتماع نالے اور میرے پاک پیغمبر علیہ السلام نو اس طرح اپنے پیٹ تو کپڑا چک کے دکھایا آکھیا سہنیا اسا پتھر بن کے لڑ رہے آؤ تے رب دے رستے تے اندر نکلے ہوئے آؤ اور مسلمانوں اج خسا تے اندر بربریت تے ظلم تے سیاتیاں تے انتہا ہو گئی مسلم امہ بدہوش تے جناب مست ہو کے بیٹھیے اور مسلمانوں ذرا اللہ واسطے میں عرض کراؤں کہ کم از کم اسرائیلی مصنوعات دا ہاتھ بن کے کہہ رہے آؤ کہ بائی کاٹ کر دے ہو کم از کم اے تے تیرے میرے حق دے اندر تے ہاتھ دے اندر تے واس اندر جو اونا دیاں مصنوعات نے اونا دا بائی کاٹ کر چھوڑ کوکا کولا چھوڑ پیپسی اینا دی ضرورت کیے چھوڑ دیو اینا دی ضرورت کیے اینا پیسے آتے سوار میں آتے برگرہ دیاں تینو
دکھاتیاں سرورتاں اور مسلمانوں میری سرکار تے قدم مبارک اٹھے نے تے صحابہ نال نال میرے پیغمبر دیا جانی سارا نے ویکھے آؤ ایک جناب چڑی او دے دو بچے کھونسلے تو اٹھائے نے آلنے چو اٹھا لے میرے پیغمبر نے آکھیا او دی آواز بڑی آلاؤ او دیاں بولیاں بڑیاں سریلیاں ادھے بچے آنو اٹھایا صحابہ جو حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ حضرت عبداللہ ابن مسعود کہیں دے نے ہم سفر مصطفیٰ دے آؤ آلنے چو اینا پرندے آنو اٹھایا اینا بچے آنو اٹھایا تے چڑی آ گئی ہے آخر ماں تے مائی ہویا کر دیئے اور ماں ہوئے چاہے درندہ چاہے حیوان تے چاہے انسان ماں تے مائی ہوں دیئے زمینداروں میں گل کرانگا جے میں کھوا کہ میرا بھائی چودھری محمد ارشد گجر صاحب ایک مجھ رکھ لئیے ادھے بچے نو چھڑیے تے سیدھا ماں واللہ تے مانو بھی پتہ لگ جانگا اے میرا چاہے میرا اور مسلمانوں اس جگہ تے ماں بے قرار ہو جان دیئے ماں دیا بے چینیاں تے اندر ماں ایک باغ بہست دا بوٹا تے ٹھنڈیوں چیندی چاہو در در دے تھکے پینو انانو اور مر چیو جس دی ماں اس جگہ تے ماں جڑی بے قرار ہو گئی کدی اڑ دی تے اس طرف آ رہی ہے کدی جناب بے قراری نہ چیخ دی اس طرف جا رہی ہے کدی بے قرار ہو کے اس طرف کھول خداری تی اندر چکر لگا رہی ہے کدی سجے کدی کھبے کدی اچھی کدی نیمی تے چیخ رہی ہے میرے یقیرہ ایدی چون چونو میرے پیغمبر نے بھانپ لے آؤ آخر وجہ کیے اللہ رحمت للعالمین میرے پیارے نبی دیاں نظر آؤ اس پرندے تے چڑی وال میرے پیغمبر نے آکھیا صحابیو کون ہے حدیث دے الفاظ او دا ترجمہ سریلی چڑی نو کون ہے اس سور والی آواز باری چڑی کون ہے جڑا انو دکھ دے رہے آؤ انو ستا رہے آؤ پریشان کر رہے آؤ انو دکھ دے رہے آؤ آکھیا سونے آؤ اساں ادھے پرندے آنو اٹھا لے آؤ ادھے بچے آنو گھونسلے تو لے لے آؤ آلنے چو چک لے آؤ تے میرے پیغمبر نے آکھیا صحابیو چھڑ دیو انو پریشان نہ کرو اتنیا بے قراری آؤ میرے کولوں ویکھیاں نہیں جان دیا اور مسلمانوں اللہ دا واسطہ ذرا گل تے غور کر میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا تے جاندار چیزاں نے تے جاندار چیزاں تے میرے مصطفیٰ اس قدر محبت کر دینے اس جگہ تے ایک ہی جنہوں ہر کوئی جاندار اس نام دے نال جاندار میرے بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ دے بقول اور مسلمانوں یہ کون تھا مہنانا آج سرکار مدینہ آئے نے بس زہاد چہرے والا بلال دیا کالیاں سلفہ والا علم نصرح لکا صدرک دے سینے والا میرے پیغمبر اس طرح آئے نے ایک انصاری عورت میری ماؤں بہنوں بیٹیوں اللہ توانو ایمان دوے اللہ حیاء دے اللہ میری بیٹیاں تے لیکھ نصیب اچھے بنا دے میری بہنوں اللہ تواڈے مقدر اچھے تو اچھے کرے آج اے عورت ساتھ اس انصاری عورت نے ممبر تیار کیتا میرے پیغمبر دی خدمت دے اندر پیش کیتا آکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی ممبر تہاڈی خدمت دے اندر پیش کر دیتا گیا میرے مصطفیٰ آئے نے ممبر تے چڑھ گئے ادھروں رون دیاں آوازاں آ گئیاں انج لگدا جویں کوئی بچہ رو رہا جس طرح کوئی بچہ چیخ رہا تے کسے ماں دی جدائی اندر اتنی آنکھیاں برس پئیاں تے رو پئیاں اور مسلمانوں میرے پیغمبر نو پتہ چلے آؤ میرے آقا نے ممبر چھڑے آؤ تے جیڑا سکا تڑا کھجور دا او دے کول آئے نے بجا کیے ارسلناک الا رحمت للعالمین
ذرا ایک باری پھر کہو سبحان اللہ۔ ترجمہ پنجابی اچ کہ میرے نبی نال سانو پیار ہے تے ہے بھی کدے نال؟ سرکار مدینہ۔ ایک باری کہو صلی اللہ، اچھی کہو سرکار نال پیارے، سرکار نال جنہ جنہ نو پیارے ذرا محبت نالے لفظ بول لو۔ میرے نبی نے آکھیا المرء مع من احب یوم القیامہ، جدے نال پیار ہوئے گا کل قیامت دے دن او دے نال ہی اٹھایا جائے گا۔ اور مسلمانوں میں اللہ دا واسطہ دے کے عرض کر رہے آؤ، جے تینوں پیارے ذرا محبت دا اظہار کر، میرے نال مل کے ذرا اے جملے دہراؤ، انہاں لفظاں نوں پڑھ کے وخاؤ۔ سرکار نال کیے، سرکار نال، میں کہنا سرکار نال۔ لوکاں دیاں سرکاراں نے تواڈی عظمت نو سلام کراں جنہاں نو ایک ہی ملی ہے تے ہے بھی غمخوار، جناب محمد۔ ذرا اچھی کہو سرکار نال، کہہ دو یار کی جے نہیں پیار تے انکار ہی کر دیو، جے پیار تے اظہار کرو۔ لوکاں دے کئی نے تے او اظہار کر دے نے کئی طریقیاں نال، تسی رب دے گھر وچ بیٹھ کے نہیں کر دے۔ میرے نبی دے صحابہ کہندے سونیا سانو تیرے نال بڑا ہی پیار ہے، سانو تیرے نال۔ ابو بکر کہندے سن سونیا اینا پیار ہے تیرے نال، فدا کا ابی و امی، میرے ماں باپ تیرے تو قربان ہو جان۔ تے تسی اونجی کہہ لو سانو کیے، اللہ انہاں سارے انہوں پیارے بنا دے۔ سرکار نال پیارے، سرکار نال پیارے، نبیاں چو شان وکھرا رب نے بنایا یارے۔ سرکار نال پیارے، سرکار نال پیارے۔ یاسین اسلامک سینٹر والا کیمرہ دے نال عبداللہ تو ہاڈے وال کیمرہ لے کے آیا ہو۔ اور مسلمانوں اللہ دا واسطہ دے کے کہنا اقرار اظہار کر لو، نہ جانے کیڑا عمل رب نو پسند آ جائے۔ سرکار نال پیارے، سرکار نال پیارے۔ سو گئے نصیب دائیاں ویکھن نبی نہ آئیاں، سو گئے نصیب دائیاں ویکھن نبی نہ آئیاں۔ بخت والی حلیمہ جس کی تیاں کمائیاں۔ نعرہ مار دیو ماشاءاللہ۔ حافظ عبدالرؤف یزدانی صاحب، للکار یزدانی، شیر ربانی، حق و صداقت کی نشانی، ماشاءاللہ۔ اہلاً سہلاً مرحبا مرحبا، ماشاءاللہ تشریف لائے۔ اور انہوں دے نال ہیرے بھی، پھول بھی، کلیاں بھی، ماشاءاللہ۔ اللہ انہاں سارے انہوں نظر بد تو بچا لے۔ ذرا اچھی کہو میرے نال کنڈے آئے نے، انہاں نال پھول آئے نے، ایک باری کہو اچھی سبحان اللہ، پھر کہو ماشاءاللہ۔ لو بھی توجہ ہے آجے ہونا ماشاءاللہ۔ یزدانی صاحب حفظہ اللہ، ماشاءاللہ۔ اہلاً سہلاً مرحبا۔ میرا بیٹا بھی سونیاں زلفاں لے کے ماشاءاللہ نال نال نال، اے جے محبتاں شفقتاں پیار ادھروں بھی تے ادھروں۔ السلام علیکم ماشاءاللہ۔ لو جی خطیب اسلام تشریف لے آئے تے میں صرف ایک تو دو اور گلاں کرنیاں نے، ذرا ایک باری ایڈوانس اللہ واسطے کہہ دو سبحان اللہ۔ تے ہن میں نہیں تانوں کہنا کہو سبحان اللہ، میں گل مکان لگا جے۔ سرکار نال
پیارے سرکار نال پیارے سو گئے نصیب دائیا ویکن نبی نہ آیا بخت والی حلیمہ جس کی دیا کمایا ایسا حسین مکھڑا دیکھے او بار بار سرکار نال پیارے سرکار نال پیارے جدا کوئی نہ ہو ویسانی انہوں آکھ دے لسانی دنیا نبی دی شاکر ایویں تا نہیں دیوانی جدا کوئی نہ ہو ویسانی انہوں آکھ دے لسانی دنیا نبی دی شاکر ایویں تا نہیں دیوانی لکڑی کھجور والی او دے غم چ بے قرار سرکار مسلمانو آخری گل عرض کرام ماشاءاللہ فہد یزدانی صاحب 100 حد رسا سرے تے گنڈ او مسلمانو میرے پیغمبر دے غلاموں اس گل وال ذرا غور کرے آجے میرے نبی نو بے قراریاں پسند نہیں آئیاں نہ اونچ دیا نہ چڑی دیا نہ درخت دا تڑاؤ یہ دے واسطے بھی میرے پیغمبر رحمت بن کے آئے نے تے میں گل کر دیا اس جگہ تے آن والے آئے نے میرے پیغمبر دے دشمن بھی آئے میرے پیغمبر نو پتھر مارن والے ہر ایک واسطے میرے پیغمبر نے ہاتھ اٹھائے نے میرے پیغمبر امت دے غم اندر اس قدر بھی روئے نے ایک دن آیا میرے پیغمبر رات دیاں تاریکیاں رات دان اندھیرا اور مسلمانوں رب دے قرآن دی تلاوت اس مقام تے آئے نے ان تعذبہم فإنہم عبادک میرے پیغمبر ساروں قطار رون لگ پہ روئی جا رہے نے عرصہ تو پیغام آیا سونے کس وجہ تو رو پہ ہو آکھے یا مولا میری امت میری امت میری امت ان تعذبہم وَإِنَّهُمْ عِبَادُكَ ان لفظات چنا میرے پیغمبر نے پڑھنا شروع کیتا پیغام آیا آکھے یا سہنیا جی آکھا اللہ گل کیے جبریل پیغام لا کے آیا کہ میرا سہنا نہ رو میرا نبی نہ رو میں تینوں امت دے معاملے دے اندر اِنَّا سَنُرْزِيكَ فِي أُمَّتِكَ تیری امت دے معاملے دے اندر میں تینوں راضی کر دیاں گا جدوں تو راضی ہوئے گا ادوں چھڈاں گا اللہ ہن گل کر کی ہوئے گا میرے رب آکھیا سونیا تیری امت دے 70,000 بندے بغیر حسابوں جنت دے دیاں گا مزہ نہیں آیا ذرا اونچی کہو میرے پیارے نبی تیرے پیار دیا کیا باتاں نے رب امتی آنکھیں ہر ویلے غم خار دیا کیا باتاں نے میرے پیغمبر نے آکھیا مولا میری امت بڑی کثیر تعداد اندر 70,000 تھوڑے نے رب آکھیا سونیا
تیری امت دے 70,000 بغیر حساب تو تے اگلا پیکج وے رونا اس امت واسطے آنسو نہ بہاؤ اس قدر نہ رو سونے آؤ میں تینوں راضی کرانگا قیامت والے دن بھی اج دا پیکج وے ہر 1000 دے بدلے 1,000 دے بدلے 70,000 بغیر حساب تو جنت جائے گا ذرا ایک باری اونچی کہو سبحان اللہ پھر کہو طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے بلے رب بھی سلام کلے دشمناں دے پیراں تھلے چادراں بھی چان والیا اس واسطے مرکز بھی آلہ اجتماع بھی آلہ علماء خطباء اسٹیج بھریا ہویا اور اس موقع تے میں کہاں گا لوگو میرے پیغمبر نے دشمنہ نال بھی پیار کیتا ہے حیوانہ واسطے بھی رحمت دا اظہار کیتا ہے اور اج دی بزم دے اندر میں انتہائی لاڈلے پیارے شہزادے چودھری محمد ارشد گجر صاحب حفظہ اللہ تعالی انہاں واسطے دعا گوہا کہ اللہ دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرمائے اس جامعہ دے اس مسجد دے معاونین دے کاروبار جان مال رزق اندر اللہ برکتہ ہی برکتہ عطا فرمائے ثاقب ربانی صاحب بڑی پیاری دعائے اللہ اے تیرا بندہ قاری امان اللہ مدنی صاحب حفظہ اللہ تعالی انہ دے یمین و یسار احباب رفقاء جماعت اللہ جتنے بھی محبت کرن والے مودت کرن والے پیار کرن والے اس گھر نو بنان والے سجان والے پھبان والے اور اس بزم واسطے اپنا اپنا حصہ پان والے اللہ سب دیاں دنیا آخرت دیاں کامیابیاں لکھ دے اور اس جماعت نو اللہ دن دگنی رات چوگنی ترقیاں عطا فرمائے خندہ پسانی نال ملیا کرو احباب نال رفقاء نال محبت دا اظہار کریا کرو اللہ ساڑے ساڑے آتے رحمت فرمائے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ السلام علیکم ورحمت اللہ ماشاءاللہ بڑا جاندار خطاب فرمایا ہے حضرت مولانا رانا حافظ محمد عثمان شاکر صاحب اور انہوں نے اپنی گفتگو کے دوران 2-3 واری ترلا لیا ہے کہ یوتھ فورس دے حباب نوجوان ساتھی اے خالی جگہ پئی ہے ایتھے آ جاؤ علماء اینی دور تو سفر کر کے تہاڈے کول آ گئے نے تے تسی باہروں سین اندروں اٹھ کے اندر ہونا بھی گوارا نہیں کردے تے جدے جسم اندر جان ہے سا باقی نے نا تے اللہ دی رحمت دے نال باہروں اٹھ کے اندر آ جاؤ آجو اللہ تہاڈا آنا قبول فرمائے اللہ ذریعہ نجات بنائے اللہ تہاڈیاں محبتاں علماء دے نال قبول و منظور فرمائے جنہ قریب ہو کے بیٹھو گے انشاءاللہ اللہ انہاں اجر عطا کرن گے اللہ ساڈے ساریاں دے دلاں نوں ملائے ساڈے ساریاں دیاں کمیاں کوتاہیاں غلطیاں اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے بھائی آجو اٹھ جو آجو اللہ تہاڈا آنا قبول فرمائے ہوں ماشاءاللہ بڑا ہی شاندار اور جاندار خطاب فرما رہے سن معزز مہمان خصوصی اس بزم دے گلدستہ محترم جناب وکیل صحابہ حافظ عثمان شاکر حفظہ اللہ تعالی اور میں اس محفل اور مجلس کے اندر اللہ دی تعریف شروع دے اندر بیان فرمائی اور پھر اللہ دا لاکھ مرتبہ شکر ہے میں کہنا کہ بندے دی ساری زندگی اللہ دی سجدہ شکر دے اندر گزر جائے پھر بھی اللہ دے شکرانے نو ادا نہیں کیتا جا سکتا اس رب دا بہت کرم اور فضل ہے اللہ نے اسلام جیسی عظیم نعمت عطا فرمائی ہے تو اس محفل اور مجلس دے اندر للکار یزدانی آواز یزدانی شعر ربانی
اور خطیب اسلام خطیب پاکستان فضیلت الشیخ حافظ عبد الرؤف یزدانی حفظہ اللہ تعالی جو ماشاء اللہ شکل و شکباہت دے بھی بڑے خوبصورت نے، سیرت دے بھی بڑے خوبصورت نے۔ اللہ رب العزت انہاں دی زندگی تا دیر ساڈے تے رکھے اور اللہ انہاں نو شاد و آباد سلامتی والی ایمان والی لمبی زندگی نصیب فرمائے۔ اس ساڈے حبیب الرحمن یزدانی حفظہ اللہ رحمت اللہ علیہ دی بہت بڑی نشانی نے۔ انہاں دی آواز تو بعد اگر انہاں دی آواز دا سرور ملیا تے یقیناً حافظ عبد الرؤف یزدانی صاحب دی آواز چ سرور ملیا۔ اللہ رب العزت انہاں دی زندگی شاد و آباد سلامتی والی رکھے۔ اور اس گلدستہ علماء دے اندر فضیلت الشیخ قاری احسان الہی صدیقی صاحب جو اس مسجد دے خطیب نے ماشاء اللہ، اور اس مسجد دی زینت نے 96 چک تو قافلہ لے کے پہنچے، اور محترم جناب فضیلت الشیخ بڑے ہی محترم قاری محمد افضل صاحب 127 جنوبی تو قافلہ لا کے پہنچے، اور بڑے ہی معظم اور مکرم میرے بھائی قاری مدثر حقانی صاحب 122 جنوبی چو قافلہ لے کے پہنچے، اور محترم مکرم حافظ عثمان ابراہیم 95 شمالی تو قافلہ لے کے پہنچے، اور مکرم معظم محترم حافظ عرفان صاحب قاری محمد عرفان صاحب مدرس شعبہ حفظ القرآن چک 99 شمالی والے قافلہ لے کے پہنچے نے، اور حافظ محمد راشد صاحب 125 جنوبی چوں قافلہ لے کے پہنچے نے، اور بھی علماء جو ماشاء اللہ اس بزم دا ساڑے حصہ نے۔ اللہ رب العزت انہاں دی زندگی دے اندر برکات دا نزول فرمائے، اور انہاں دا ایتھے اس بزم نو سجانا شرف قبولیت عطا فرمائے۔ ماشاء اللہ جی قاری ثاقب ربانی صاحب مولویاں نو لے کے پہنچے نے جی، یزدانی صاحب دا حکم آرڈر ہے، اور انہاں دا حکم آرڈر جڑا نا لوہے دا گارڈر ہے۔ اللہ رب العزت اس بزم نو تواڈے اور میرے واسطے ذریعہ نجات بنائے۔ اور بلا تاخیر تشریف لیاندے نے فضیلت الشیخ آواز یزدانی للکار یزدانی نہیں اونا تواڈے تو بعد ہے شاہ صاحب یعنی مولانا عبداللہ نثار صاحب۔ اچھا جی کی نام ہے؟ شاعر اسلام عبداللہ نثار۔ شیخ صاحب ساتھ چھڑ چلے جی، کٹھے چل دیں۔ یزدانی